اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حافظ محمد ہارون یاسر صاحب بگوی، جو کہ الحمدللہ کھڑیاں سے تشریف لائے ہیں۔ ان سے گزارش کرتا ہوں قرآن و حدیث سے عوام الناس سے خطاب فرمائیں۔ محترم جناب حافظ محمد ہارون یاسر صاحب بگوی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک۔ آیا عرب وچ کھل کے عظیم لے کے، آیا عرب وچ کھل کے عظیم لے کے، چادراں دشمناں تھلے وچھان والا۔ آیا عرب وچ کھل کے عظیم لے کے، چادراں دشمناں تھلے وچھان والا۔ پتھر کھا کے دین دیاں منکراں تو، رحمت کرم دے پھل برسان والا۔ شمعدان توحید دا لے کے تے، شمعدان توحید دا لے کے تے، سارے جاگیوں تے جانن لان والا۔ شان مصطفیٰ، جنہی اچھی نبی پاک دی شان ہے انہاں اچھی بولو شان مصطفیٰ۔ حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب۔ شمعدان توحید دا لے کے تے، سارے جاگیوں تے جانن لان والا۔ ان دی شان کی حافظ بیان کراں، جڑا عرش عظیم تے جان والا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ گونج پا دیو پنڈال دے اندر نبی علیہ السلام دا نام سن کے درود پاک دی گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ ہن توجہ نال تیان نال
بار بار ادھر ادھر نہیں دیکھنا ہون دھیان نال تساں نہ میرے والے دیکھنا بلکہ آسمان والے دی اتر دی ہوئی رحمت والے دیکھنا اور جن دی میں گل سنان لگا اللہ سبحانہ نے ان دے ورگا 14 طبقاں چے اللہ نے بنایا ہی کوئی نہیں جن دی گل سنان لگا اللہ نے ان دے ورگا 14 طبقاں چے بنایا نہیں جن دی گل سنان لگا ان دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ سبحانہ موسیٰ علیہ السلام کوہ طور تے آئے نا اگوں آواز آئی فَخْلَعْنَا عَلَيْكَ میرے موسیٰ پیغمبر جتیاں پرے اتار دیں جتیاں اتار کے اگے آئیں اللہ جی کی گالیں اللہ فرماندے نے پاک تردی تے آن لگ گئے اپنے رب دے نال ہم کلام ہون لگ گئے میرے موسیٰ پیغمبر اپنے رب دے نال گلاں کرن لگ گئے جتیاں اتار کے اگے آئیں صدقے جاواں جدوں واریاں آئیاں تو آڈے تے میرے پیرو مرشد جناب محمد اللہ دینے سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام اندہ ترجمہ ساڑھا بابا ایویں کر گیا اللہ دینے سوتے رین صدیق فاروق ہو رہی سوتے رین صدیق فاروق ہو رہی تو فلکان تے آجا چپ کر کے سوتے رین صدیق فاروق ہو رہی تو فلکان تے آجا چپ کر کے براق تے چڑھ کے لیل سرام اکسان سجا جام چپ کر کے اکسان دے وچنے نشان کئی جو بنائے میں تیرے ویکھن لئی مو چک چک ویکھن سارے نبی دو رکعتاں پڑھا جا چپ کر کے میرے مصطفیٰ زمین تو پہلے آسمان تے گئے اللہ دا قرآن نہیں کہہ رہا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیاں تیرے چرچے بلند کر دیتے نے تیری عظمت شان بلند کر دیتی ابو جال بیمان بیت اللہ چے آکے آندے محمد صلی اللہ علیہ وسلم جے تو آنا ہے کہ میں سچا نبیاں اپنے رب نوں کہہ کے ساڑھے تے پتھران دا میل پا دیں میرے مصطفیٰ دیاں کھانچیں پانی آگن ابو جال کی آندیں اللہ نے آسمان تم قرآن اتار دیتا اللہ دنے سونے آم اس بیمانوں کہہ دیں انہوں کی پتہ ہے میں اللہ اس باتیں قادرام انہیں تینوں چینج کی تے اللہ پتھران دا میل پا کے بخائیں میں بوبا میں ایک سینڈر تو پہلا پتھر مار مار کے انہوں تباہ برباد کر دیاں لیکن سونے آم میں پتھران دا میلی پانام اس واسطے وانتا فیہ میں نے توڑا چہرہ مکے چے نظر آ رہے میں بوبا میں نے توڑا چہرہ نظر آ رہے اوہ سوئے اصل دے رہن والے انہی عظمت شان والے پیغمبر میرے مصطفیٰ دا چہرہ اللہ دے سونے میں
پتھر کی میں برسام اینو آندی وارفانا لکا ذکر کن ایک دن آسمان تو جبریل آگنے میرے پاک محمد جنہ مجمع گونج پا دیوں بابا جی عنایت اللہ صاحب ہے جو حبیب اللہ صاحب جنہیں تسی تشریف فرما جنہ آجدہ پروگرام کرائے اللہ صاحب دیاں محنتاں قبول فرما لیں آج جنہیں آئے مالکانہ قبول فرما لیں اللہ ساڑھا زندگی دا ہر نیک عمل اپنی بارگاہ اندر قبول فرما لیں سن لے پیارے آتے آندے آسمان تو جبریل آگئے آکے میرے مصطفیٰ دے کول آگے کہن لگے سونے عام آسمان تو جبریل آکے کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولن آگے جبریل آندے نے سونے عام اللہ آسمان تے پوچھن دینے میں وہ بات واڑیاں شانہ کنیاں کو بناؤں اور سوئے اصل دے رہنے والے آدم علیہ السلام دے کولن آسمان تو جبریل نہیں آئے اور نو علیہ السلام دے کولن آسمان تو جبریل نے آکے نہیں پوچھے اور شیش علیہ السلام دے کولون اور زکریہ تے یحییٰ تے ہوتے سالیہ کولون آسمان تو آکے جبریل نے نہیں پوچھیا اور موسیٰ تے عیسیٰ علیہ السلام کولون آسمان تو آکے جبریل نے نہیں پوچھیا اور صدقے جاؤں واریاں آئیاں تیرے تے میرے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں آسمان تو جبریل آگے آگنے سونے آؤں اللہ آسمان تے پوچھن دے سونے آؤں میں توڑیاں شانہ کنیاں کو بناؤں میرے مصطفیٰ کہن لگے جبریل میں نے کوئی پتا نہیں اللہ میریاں جنیاں شانہ چاندے نے بنا دے اللہ نے آسمان تو قرآن اتار دیتا وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ اور چار جو پھیرے پیام اور چار جو پھیرے پیام سونے دیا تمانی خلق میں ڈھاسوں شہد کر دیتا تمانی اللہ لے آوے موقع اور قدم جا چمانی ہو جائے سمسام میں اتے فضل چار جو پھیرے پیام سونے دیا تمانی اور فلک مٹھاسوں شہد کر دیتا تمانی اللہ لے آوے موقع اور قدم جا چمانی ہو جائے سمسام اتے اور فضل غفار دام نام محمد والا اوہ ہونتے درود پڑھ لو نام محمد والا کال جے ٹھار دام اندر ورفانا وعداو اوہ کیتا رحمان نے نام تیرے دا کلمام اوہ نام تیرے دا کلمام سونے پڑھنا جہان نے اوہ نبیاں تو شان وکھراو اوہ نبیاں تو شان وکھراو پایا سلطان نے آج کر کر پہنچے آوے کھو نام سرکار دا اللہ دنے سونے عام وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ
محبوبہ تواڈی عظمت شان بلند کر دیتی ہے اللہ نے کنی کو شان بلند کر دیتی ہن سن لو دھیان دے نال جنہ مرضی کسے نو پیار ہووے اپنے باپ دے نال جنی مرضی محبت ہووے شاگرد نو اپنے استاد دے نال جنہ مرضی پیار ہووے پرا نو اپنے پرا دے نال اور جنی مرضی محبت ہووے یار نو اپنے یار دے نال اگر کسے دے سامنے اگر اندہ یار بیلی اندہ پرا یا باب اپنی حجامت کروا رہا ہوئے اپنے بال کٹوا رہا ہوئے اور چادیں کا پندر پانی دے گلاس اندر اٹھ کے یار دے وال ڈگ پین اٹھ کے باپ دے پرا دے وال ڈگ پین او پرا پانی پینوں تیار نہیں اور صدقے جان اللہ جڑا سانو پیغمبر دے دیتا جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ دے اثر دے والے نے بابرکت سن اماں دی عائشہ صدیقہ اور سابقہ جو رضی اللہ تعالیٰ عنہم اور جنہ جنہ پیارے ماں جی دے نال اپنی محبت دا اظہار کر کے رضی اللہ تعالیٰ عنہم اماں جی عائشہ بیان کر دیا نے میں سرکار دے سر پاک اندر ان کر کے تیل لاکے اینا ظلفاں تے کنگی ماریاں آسمان تو جبریل آگئے میرے مصطفیٰ تے وہی آگئی آپ سرکار وہی تو فارغ ہوئے آپ فرمان لگنی اے شام آج اللہ نے میریاں ظلفاں دیاں بھی آسمان تے قسمہ کھا لیاں نہیں اور جندیاں ظلف اور جندے والا دیاں اللہ آسمان تے قسمہ کھا لے انہاں دیوارا فانا بولو ورفانا لکا ذکر آگن ایک جنگ دے اندر حضرت ایک یارن اندے سر تے ٹوپی گم ہو گئی اے پریشان ساتھی کہن لگے ہوئے خالد تو تے فوج دا جرنالے تو تے سپاہ سلارے اے ٹوپی گم ہون دے نال اکھاں تیریاں چ پانی کیوں آگئے حضرت خالد بن ولید سابقہ جو رضی اللہ تعالیٰ عنہ ایک کون خالد میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی اے فوج دا جرنیل خالد ایک کون خالد اوہ سپاہ سالار خالد ایک کون خالد اوہ معتادی جنگ دے اندر اور جن دے ہتھوں نو تلواراں ٹوٹ گئیاں اوندانا خالد اوہ کون خالد اے سیف من سیوف اللہ خالد رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کہن لگے ہو سونے آؤں اوہ ٹوپی گم ہوئے تے رو کیوں پہ آئیں حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ اپنے ساتھیاں نو فرمان لگے آندھنے ساتھیوں سن لو اصل چے گالیں آمنہ دے لالیں ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد اوہ درود پاک دی چھال پا دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار عمرہ کر کے فارغ ہوئے عمرے تو فارغ ہوئے میرے مصطفیٰ اوہ سوئے اصل دے رہن والے آؤ انہاں لوکاں دی شان دے کیا کہنے انہاں دی عظمت دے کیا کہنے جنہ میرے مصطفیٰ دے نال مل کے عمرے کیتے ہوں گے
اج اسی بڑے فخر دے نال کہنے آم میں فلال میں دین دے نال مل کے طواف کیتا اج کوئی بڑے فخر دے نال کہندا ہے میں اپنے فلاں استاد دے نال مل کے بیت اللہ دا طواف کیتا اے انہاں سرکار دے یاراں دی شان دے کیا کہنے جنہ حرام بن کے میرے مصطفیٰ دے نال طواف کیتے ہوں گے انہاں دی عظمت شان دے کیا کہنے اللہ جن آئے نے سارے انہوں بیت اللہ وخا دے لے بھی جن جانا ہے اچھی ایک باری آمین آکھا اللہ جن آئے نے سب انہوں مدینہ وخا مالکہ تو مسبب الاسباب کوئی آیا بہانا با آیا سباب بنا جنہ کو پیسے نہیں اللہ ہے یا سباب بنا کیوں بھی اللہ اس بات ایک قادر ہے کہ نہیں اللہ بہانہ بنا سکتا ہے کہ نہیں میرے مالکہ آج جننے آئے نے سارے انہوں اللہ ایسے مہینے ایسا بہانہ بنا اللہ مکہ بھی وقات دیتے مدینہ بھی وقات پتہ ہی کیڑا مکہ جندے بارے بابا سمسام کہہ کہ کہو رحمت اللہ علیہ اللہ بابے سمسام دی قبر منور فرمات اللہ جتھے لیٹے تیرا درویش اللہ قبر حد نگاہ سی فرمات بابے سمسام انہوں پیار بڑا سی تو انہوں پیار ہے گئے کہ نہیں جنہوں پیار ہے خلیفہ کرو ہاں بلا مکہ مدینے نہ جندہ دل کر دے کہ میں ایسے مہینے چلا جاؤں اللہ جنہ باما کھلیاں کیتیاں نے مالکاں اے بلا کیاں دے بیانے اللہ لے جائے سارے دے ہاتھ کدھر نے بلا اللہ والے بھی اللہ تو لے جائے میرے مالکاں اینا جے بچے بھی بیٹھے نے چٹیاں داڑیاں والے بزرگ جنہ دا تسی بھی آسمان تے حیاء کر دیوں وہ بھی بیٹھے نے میرے مالکاں پتہ نہیں کندی اللہ نے آمین لکھے لا کے سب نو لے جائے اونچی کہہ دیو آمین بابے سمسام نو بڑا پیار سی بابا جی رو رو کے دعا مانگ دے سن بیت اللہ کرنا بابا جی بڑے اداس ہوندے بڑے اداس ہوندے تے بابا جی آندے نے اللہ مدت تو ہو گئی سکھ دیانوں ہونا جوگی سانگ بناننو جی کرندہ اللہ مدت ہو گئی سکھ دیانوں ہونا جوگی سانگ بناننو جی کرندہ تیرے کر دے دوالے پاج پاج کے اللہ پھیریاں پاننو جی کرندہ اللہ مدت ہو گئی سکھ دیانوں توجہ اللہ مدت ہو گئی سکھ دیانوں ہونا جوگی سانگ بناننو جی کرندہ نعرہ تکبیر عظمت مصطفیٰ زندہ عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مکہ مدینہ شان مکہ مدینہ نعرہ تکبیر لے بھی اللہ دیکھو نا حافظ صاحب نے کنہ نعرہ مارے اللہ سب نو مکہ مدینہ وخات اللہ بار بار وخا دے اچھی آمین کہتا اللہ اللہ جان دے جڑے چلے گئے نا او کنا کل پر ہے جڑے نہیں نہ گئے او تا نہیں گئے جڑے ایک واران چلے گئے نے او زیادہ بے تاب نے مالکہ کیڑا ویلا ہوئے اکھاں دے سامنے بیت اللہ ہوئے تے اکھاں دے سامنے تیرے مصطفیٰ دا روزہ مبارک ہوئے تے بابا جیاں دے نے اللہ مدت ہو گئی سکھ دیانوں ہونا جوگی سانگ بناننو جی کرندہ
تیرے کر دے دوالے پج پج کے اللہ پھیریاں پان نو جی کرندا او تیرا کار ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں او جتھے ایک نماز دی اللہ او جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگان نو جی کرندا او لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ہن شرمندہ ہم مندڑے چج کر کے ہن پلا چوک کے کعبہ دے سینے تو سینہ نال لگان نو جی کرندا حضرت خالد بن ولید سابقہ جو رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے ساتھیوں سن لو اصل جے گالے میرے مصطفیٰ عمرے تو فارغ ہو کے نبی علیہ السلام اپنی حج آمد کروا رہے سن صحابہ کرام نبی علیہ السلام دے وال مبارک اے زمین تے ڈگن نہیں سن دے رہے نبی علیہ السلام دے وال مبارک اپنے ہاتھاں تے اٹھا رہے سن اور جندے وال صحابہ زمین تے نہ ڈگن دینوں نو آندے وارا فانا لکا ذکرک کہن لگے نبی علیہ السلام دے یار حضرت دے وال مبارک اپنے ہاتھاں تے اٹھا رہے سن میں بھی جلدی نالی اپنے ہاتھ اگے کر دیتے نے حضرت دے میں دو چار وال مبارک میرے ہاتھیں آ گئے میں او نبی علیہ السلام دے وال مبارک اپنے کپڑے دی ٹوپی چے سلال ہے او نبی علیہ السلام دے یاروں سن لو میں جڑی جنگ چوی پیر رکھنا فتح کے میرے پیر چمن لگ پیندی اے ساری برکتیں میرے مصطفیٰ دیں انہا والا مبارک دی برکتیں آمنہ دلال دیں اے والوی با برکتیں آدسام آمنہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیں آپ سینہ مبارک ایوی با برکتیں حضرت ایک یاریں حضرت انس سب کا جو رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے بازاراں چے جا رہے سن مدینے دیاں گلیاں مدینے دے بازار مالکہ جنہیں آئے نے سارے نوئی مدینہ بخا دیں سان کی گالی یار 10 منٹ بجے قربان کر دیں اللہ جنہیں آئے نے سارے نو مدینہ بخا دیں بار بار وخا دیں تے ساڈا بابا جم سمسامے میں قلب گیا آندے نے جیدوں کنداں دسن مدینے دیاں تیوہ ساریاں ٹھر دیاں سینے دیاں او جیدوں کنداں دسن مدینے دیاں تیوہ ساریاں ٹھر دیاں سینے دیاں اور دلوں حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے پائیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جدوں روزائے اطہر اے نظر پوے ایسا
دل بے صبر نو صبر پوے اے بے نور اکھانوں نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے ہاتھ اڈ اڈ پاواں کمینہ میں ہاتھ چوک چوک پاواں کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں ہاتھ اڈ اڈ پاواں توجہ ہاتھ اڈ اڈ پاواں کمینہ میں ہاتھ چوک چوک پاواں کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں اور پتہ نہیں کدوں منظور دعاواں ہوندیاں نے میرے مصطفیٰ دا یار مدینے دیاں گلیاں چے جا رہا ہے صحابی کہن لگے آندے نے او یار انس آ خوشبوواں کتھوں لا کے آیا ہے اینیاں قیمتی خوشبوواں اے کتھوں لے کے آیا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اکھاں چ پانی آ گئے آندے نے اوے نبی علیہ السلام دے یارو سن لو میں خوشبوواں نہیں لا کے آیا اصل چ گل اے دوپہر دا ٹائم میرے مصطفیٰ ساڈے گھرے تشریف لے آئے اور سوئے اصل دے رہن والے عام انہاں لوکاں دی شان دے کیا کہنے انہاں دی عظمت دے کیا کہنے اور جنہاں دے گھراں چ میرے مصطفیٰ پر ٹر کے گئے ہوں اور جنہ دے کراں دے اندر میرے مصطفیٰ دے پیر لگ گئے ہونگے انہاں دی شان تے عظمت دے کیا کہنے اے صحابی رسول آندے او ساتھیوں سن لو دوپہر دا ٹائم نبی علیہ السلام ساڈے کرے تشریف لے آئے حضرت متھے مبارک تے اے پسینہ موتیاں دی طرح اے پسینہ موتی بن بن کے آ رہا ہے تے میری ماں نے او پسینہ لا کے ایک شیشی چے پا لے آئے میں او پسینہ لا کے نکلنا وچوں 70 خوشبوواں بدل جاندیاں نہیں آقا دے پسینے نو آقا دے پسینے نو آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا لوگو آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا لوگو تائیوں او ستو بٹے دام اور تائیوں اس دو بٹے دا مہکار بڑا سونا اور کڑیاں حیرت نال پوچھ دیا سن انصار مدین دیا انصاراں دیاں بچیاں گل یاد آئی میرے مصطفیٰ مدینے آئے نا مکہ مکرمہ انصاراں دیاں بچیاں باہر آ گئیاں انہاں نو چاہ چڑھ گئے اوے پہلے تے نا یسرب مدینہ تے تاں بنیا میرے مصطفیٰ دے پیر لگ گئے سن انصاراں دیاں بچیاں باہر آئیاں استقبال کرن لی تے اپنی محبت دا اظہار کیتا پتہ کی آندیاں نے آندیاں نے طلع البدر علینا من ثنایۃ الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی اندہ ترجمہ ساڑھا بابا اپنی زبانی کر گیا اے بچیاں کہہ رہی ہیں سن اسیں کڑیاں ہاں قوم انصار دیاں جند جان سونے تو وار دیاں اسیں کڑیاں ہاں قوم انصار دیاں جند جان سونے تو وار دیاں آج آیا
پیر حقانی مائی آمینہ دا دل جانی اور جبرائیل جندہ دربانی اسی گولیاں اس سرکار دیاں اللہ رحمت آمین برسائے اللہ رحمت آمین برسائے نبی شہر مدینے آئے اور سکے بوٹے ہریوں آئے بوندہ برسیاں جب بہار دیاں مدینے والوں کنے چاہ چڑھ گئے اللہ میرے مصطفیٰ دا پسینہ حضرت انس رضی اللہ تعالیٰ کہنے لگے نبی پاک دا پسینہ اتاریا سانو جنہ بھی کسے مریدنوں پیار ہوئے نا اپنے پیر دے نال ان دی اکھان دے سامنے پیر صاحب دا پسینہ ڈگ پینا چاہ چے گلاس چے پانی کپ چاہ دا پیر نو تیار نہیں نہ پینتے دل کرنا اور نہ اللہ دی قسمیں او گلاس پانی پینتے دل نہیں کرنا منو کعبہ دے رب دی قسمیں اے عروہ سقفی مکے والے کہہ لگے جا کے حالات دا جائزہ لے کے اپنی جنگ لگے گی اے نبی علیہ السلام دے یار کی سلوک کرنگے عروہ سقفی آگے نا میرے پاک محمد دا نظارہ کیتا صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دا پیار ویکھیا اللہ سانوں میں صحابہ ورگا پیار نصیب فرما اللہ سانوں میں صحابہ ورگا ایمان نصیب فرما اچھی آمین آکھ صحابہ دا پتہ ہے کننا پیار کیا سانوں میں پیار ہے کہ نبی علیہ السلام نال کے نہیں توجہ کرنا نبی علیہ السلام دا ایک صحابی کسے محفل سے آیا انہیں اے بٹرنی سے میلے اوپر والا توجہ یار میرے والے کرونا چند منٹ اے بٹرنی سے میلے ساتھی کہنے لگے ہو بٹر کیوں نہیں میلے انہیں کیا میں کائنات دے سردار پیغمبر نوں ایک دن ویکھیا سرکار دا اے بٹن کھلیا سی میں اس دن تو لائے کہ میں کیا میں بھی بٹن نہیں بند کرنا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حقان حدیث شان صحابہ آواز نہیں آئی شان صحابہ مولانا قاری حرومیہ سے سب انہا پیار مکے والے کہنے لگے عروہ سقفی حالات دا جائزہ لے کے مکے والے آندھنے کیا کنہ کو پیارے نہ ساتھیانوں توجہ کرنا دیان کرنا میرے مصطفیٰ دالو عبیدانوی کینتی ہے حضرت دا پسینہ بھی کینتی عروہ سقفی آندھن میں جا کے ویکھیا زور دا ٹیمیں یا اثر دا ٹیمیں یا کسی بھی نماز دا ٹیمیں میرے مصطفیٰ وضو فرما رہے سن حضرت پانی دے قطرے حضرت یار زمین تے ڈگن نہیں دے رہے اینو آندھی وارا فانا لکا ذکر اوہ کہے عروہ سقفی قریشانو جا کے کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھام پر زمانے چے ایسی مثالی نہیں ملتی جیویں میں محمد دے یارانو ڈٹھام او آندھنے کی ویکھے آئی آندھے گرن قطر وضو دے گرن قطر وضو دے او پاج پاج کے پکڑن گرن قطر وضو دے او پاج پاج کے پکڑن محبت نال مال دے رخ سارانو ڈٹھا میرے مصطفیٰ دم اے لعبدان میں
قیمتی ہے، حضرت پسینہ مبارک بھی قیمتی، آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، لوگوں تائیوں اس دو بٹے دام مہکار بڑا سونا، اور سب رستے ہو مکے دے ایک دوجے تو آلہ نے پار جڑا کعبہ نو جاندہ ہے، او بازار بڑا سونا، سب رستے مدینے دے ایک دوجے تو آلہ نے پار جڑا روزے نو جاندہ ہے، او بازار بڑا سونا، دنیا دیا سفران تو بندہ تھک بھی تے جاندہ ہے، پر سفر مکے مدینے دا ہر وار بڑا سونا، اللہ خود پیا کہندہ ہے، اللہ خود پیا کہندہ ہے، میرا یار بڑا سونا، اوہ دیتا جسنو خدا واندنے، اوہ دیتا جسنو خدا واندنے، قرآن بڑا سونا، میرے مصطفیٰ دے ہاتھ مبارک بھی بابرکت، آدھساں کنے کو بابرکت، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک یار جندہ نام حضرت عبداللہ بن عتیق، اور سابق قید رضی اللہ تعالیٰ عنہ بخاری اندر لکھے ہیں، حضرت گستاخ مار کے واپس آ رہے آئے، انہیں چھال ماری مکان تم اندی لات ٹوٹ جاندی ہے، اپنا چادر لا کے اپنا صافہ لا کے اپنی لات تے بن کے اس حال دے اندر میرے مصطفیٰ کو لے آیا، آندھا سونے آم میں گستاخ تے مار دیتا ہے، لات میری ٹوٹ گئی ہے نام، فرمان لگے میرے قریب اس حابی آندھا میں حضرت دے قریب آیا، میرے مصطفیٰ اپنا ہاتھ مبارک انج کر کے لاتے میری پھیر دیتا، آندھے اللہ دی قسم میں جنگاں چے چھالا مار داریاں کدی درد تک بھی محسوس نہیں ہویا، اینو آندھی وارا فانا لاکا ذکر آکن ادھر جنگ لگی، ایک صحابی دوڑ کے گیا، آندھے سونے تلوار ٹوٹ گئی، میرے مصطفیٰ نے جلدی نالی ایک کھجور دی ٹہنی اتار کے انہوں پکڑا دیتی، اوہ کنے ہاتھ میرے مصطفیٰ دے بابرکت جن دے بارے قرآن آندے، وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى، میرے مصطفیٰ نے انہوں ٹہنی توڑ کے پکڑا دیتی، اے صحابی آندے اللہ دی قسم میں تلوار نو ماردہ سا، تلوار بھی ٹہنی توڑ کے رکھ دیندی سی، اصل چے ٹہنی دی گال نہیں، انہوں ہاتھ میرے مصطفیٰ دے لگ گئے سنم، حضرت دے ہاتھ میں بابرکت، اوہ میرے مصطفیٰ دے آپ پیر میں بابرکت، آدھساں کنے کو پیر بابرکت، اللہ دے پاک پیغمبر جناب محمد، درود پاک دی چھال پا دیو جناب محمد، اوہ سونا جس کی سینے ہے نام محمد، سونا جس کی سینے ہے نام محمد، ہوا جانو دل سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو کیوں بلند اس قدر
ہے مقام محمد ایک صحابی آندہ میں بوبا احد میدان دے اندر میرا ابو شہید ہو گیا میرے باپ تے قرضہ بہت زیادہ ہے میں بوبا میں بڑا پریشان ہوں مینوں قرضے والے بار بار تنگ کر رہے ہیں اور سوئے اصل دے رہن والے جے کسے مسلمان پرا کولوں قرضہ لینا جن انہوں اللہ واسطے مولت دے دے ان دے کولوں جے پیسے نہیں بنے انہوں مولت دے دے اللہ جے تینوں توفیق دے انہوں قرضہ اللہ واسطے معاف کر دے میں حدیث پاک اندر پڑھے ایک صحابی رسول نے ایک یار دے کولوں انہیں قرضہ لینا تے جا کنڈی کھڑکائی اے صحابی باہر نکلیا آندھے بھائی پیسے لیا تیرا ٹائم آ گیا ہے اندھی اکھاں جے پانی آ گئے آندھے او پیارے آم جے پیسے بن جاندے میں پہنچا دینے سانن پیسے بنے نہیں میں مجبوراں میں پریشان میں مجبوراں اوہ دعا منگ مال کا جن آئے نے کسے نو ہی مجبور نہ کری اوہ اللہ دی قسم مجبوری ایسی چیزیں اوہ قربت ایسی چیزیں بڑے بڑے پاواں اچیاں کرن والے بھی ساتھ چھڑ جاندے ہوں سونے آم بڑے بڑے گلان کرن والے بھی ساتھ چھڑ جان گے بابے میاں محمد بخش نے اپنے انداز سے بیان کی تین اندنے روگاں وچوں رو گیا نواللہ اوہ جس دا نام غریبی کانڈ وخا کے لنگ جاندے نے رشتہ دار قریبی روگاں وچوں اوے رو گیا نواللہ اوے جس دا نام غریبی کانڈ وخا کے لنگ جاندے نے دل دے یار قریبی دشمن مرے اوہ خوشی نہ کریے اوہ سجنہ بھی مر جانا دیگرتے دن گیا محمد اوڑکنوں ڈب جانا اوہ دنیا ہوتے جو کم نہ آوے اوکے سوکے ویلے او سب فیض دیاری نالوں بہتر یار اکیلے او سب گلشن دا حال کی دساں اوہ ٹور جائے جس دا مالی اوہ پھول بوٹے کرما جاندے نے جے نہ ہوئے رکھوالی جیڑی مہندی رنگ نہ دے اوہ کیوں دا موڑ لانا اوہ جتے گیاں دی قدر نہ ہوویں کی محمد جانا ایک گناہ میرا ماں پہ ویکھے او دیوے دیس نکالا اوہ لاکھ گناہ ساڑا رب پہ ویکھے پردے پان والا لاکھ گناہ ساڑا رب پہ ویکھے پردے پان والا اوہ بابے نے قسم موتی پروں چھڑے توجہ کر لیتے ہیں مرد ونگارے اوہ کبھی نہیں ہارے رنگ شیر مرے لیں مردوں تے آندے رہندیں اوکھے سوکھے ویلیں کیوں بھی آندے نے کہ نہیں ایک دن بابا کدھر جا رہا ہے سراج ایک بندہ کوٹھی بناندہ پیسے مستری لگ گئے مزدور وہ چوڑا ہو کے بیٹھا ہے کرسی تے بابا جی واپس آئے کچھ دنوں تو بعد یا مہینے تو بعد کام بند ہوا ہے بابا جی فرمان لگے کدھر گئے مستری مزدور لوگ کہنے لگے بابا جی کوٹھی بنانے والا فوت ہو گئے پھر بابا کوٹھی دے سامنے کھڑا ہو کے
کوٹھی والے ویندہ ہے تے نال جملہ بول دیں ایس بول ایک بلبل سی باغ دے اندر ایک بلبل سی باغ دے اندر آلن پیسی بنان دی اجنی چڑھیا توڑ محمد اٹھ گئے کرلان دی ایک بلبل سی باغ دے اندر آلن پیسی بنان دی اجنی چڑھیا توڑ محمد اٹھ گئے کرلان دی نال نصیباں کفن جمل دا اوے نال نصیباں کفن جمل دا اے نال خاک دی پیری ہر شے مل مل بینائے بندیا کوئی شے نہیں تیری ہر شے مل مل بینائے بندیا کوئی شے نہیں تیری اوے بکو بکی مٹی پان ٹیر کرنے او چیرا اوے پڑھ درود کرانو آمن پرتنا پان پھیرا اللہ دی قسم غربت ایسی چیزیں اپنے یارانوں کردہ معاف کر دیں اے صحابیاں دے اللہ دی قسم تیرے کلوں پیسے نہیں بنے آندہ اللہ دی قسم پیسے نہیں بنے آندہ کیا واقعہ پیسے نہیں بنے آندہ ہانی پیسے بنے آندہ واقعہ نہیں ہو پیسے بنے آندہ ہانی پیسے بنے آندہ ٹھہر جائی میں ہونے آ رہے ہیں اپنے کروں اور رجسٹر پھڑ کے لے آندہ جن دیتے کھاتا لکھے ہے پیسے لکھیں ان دے سامنے تروڑ مروڑ کے اور سارا رجسٹر پھڑ دیں دے آندہ اللہ دی قسم میں تینوں معاف کر دیتا ہے میں سرکار کولوں اپنے کنی آپ سنے ہیں جن نے مسلمان پرانوں اس دنیا تے کردہ معاف کیتا میرا اللہ عرش عظیم دا سایہ نصیب فرما دیں گے اوے کردہ پرامانو معاف کر دیا کرنا اے جابر رضی اللہ تعالیٰ عنہ آندھنے محبوبہ میں کردہ دینا میرے ابو بڑے مقروض میرا ابو تے شہید ہو گئے ان قرضہ لین والے میں نو تانگ کر دے پہنے سونے عام ان میں کی کرم آپ فرمان لگے ہوئے میرا جابر جا جا کے انہوں آخن انہوں میرا نا لے کے آنکھیں میں نو کائنات دے سردار پیغمبر نے کھلے میں نو مولر دیتی جائیں اے یہودی ہور پڑگ پہنے آندھنے نانا ساڑھے پیسے ایتھے رکھ ساڑھے ایتھے رکھ دے پیسے آساں کوئی نہیں ٹائم دینا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اے پریشان واپس آئے آندھنے سونے اونا کوئی ٹائم نہیں دیتا آندھنے ایتھے رکھ دے پیسے میرے مصطفیٰ فرمان لگے ہوئے جابر تیریاں کھجوراں دا جڑا باغے او سارا کھجوراں اتار دے تے میں آ رہا ہوں اوے جابر جب تک میں اونی دیر توڑ نہیں لانا جب تک نام توڑ نہیں لانا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے سونے آم کھجوراں ساریاں لام ایک بندے دا قرضہ نہیں لینا اینا قرضہ کے میں لے گا آپ فرمان لگے ہو جابر او تیرا کام نہیں پر تو توڑ نہیں لانا میں آ رہا ہوں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اے فرمان لگ گئی میں ساریاں کھجوراں لاکیں انہاں دا بولا دیتا ہے ادھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اگروں تشریف لے آ رہے ہیں میری سرکار نے آندیاں نالیں اپنے پیر مبارک حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اے فرمان لگ گئی نبی علیہ السلام نے ایسے میرے بول دے منے تین چکر لا دیتے تین چکر لان تو بعد میرے مصطفیٰ نے ایک کھجوراں دی مٹھ لے کے سارے بولتے چھٹا مار دیتا آپ فرمان لگے ہو جا پیارے جابر اچھی تھاں دیکھو کہ اعلان کر اوے قرضہ لین والے آجو حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے اللہ دی قسمیں لینا لگیاں نے قرضے لین والے دیاں ایک قرضہ لین والے لے گئے حالے کھجوراں دا بولوں میں اچھل دا پہ اینو آندھی وارا فانا
अल्लाह का अल्लाह अपने मुस्तफा दा सच्चा यार बना ले। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। शेर पढ़ते न सारे पढ़ दो फरमाया कि उन्ना माले जाड़ा लैया जिन्ना दा तू मान करे। उन्ना माले जाड़ा लैया जिन्ना दा तू मान करे। अल्लाह अकबर करने आवाज़ हाथ बन बन पढ़न जनाजा। अज किथे ओ शोखियां गईयां जिन्ना दा तू मान करे। उन्ना माले ओ जाड़ा लैया जिन्ना दा तू मान करे। मिट्टी दा फाड़ टेर बनावन ओए मिट्टी दा फाड़ टेर बनावन करके दफन करानो आवन। ओ वेख ले तेरियां पईयां जिन्ना दा तू मान करे। ओ वेख ले तेरियां पईयां जिन्ना दा तू मान करे। जिन्ना दे उच्चे महल मीनारे आखरों मिल गए ने खाक वचारे। दिल दियां गल्लां ओए दिल दियां गल्लां दिल विच रहियां जिन्ना दा तू मान करे। जज़ाकुमुल्लाहु अहसनुल जज़ा। जज़ाकुमुल्लाहु अहसनुल जज़ा। ये थे हज़रत मौलाना कारी